آپ دے دور حکومت دے اندر اسلامی سلطنت بڑی وسیع ہوئی، روپے پیسے دی بڑی ریل پیل ہوئی، بڑا مال غنیمت آ رہا ہے، بیت المال بھر گیا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دل دے اندر معمولی خیال آیا، خیال منہ چوں نہیں بولے، خیال آیا واہ عمر تیری حکومت دے اندر بلے بلے سلطنت بڑی وسیع ہو گئی ہے، بیت المال خزانہ بھر گیا ہے۔ خیال آیا واہ عمر۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اس خیال نو متکبرانہ فخریہ مان تران اس خیال نو دور کرن واسطے کی طریقہ استعمال کیتا ہے۔ آپ نے اصحاب رسول نو فرمایا ہو ذرا قریب قریب ہو جاؤ، صحابہ قریب قریب ہو گئے، ممبر رسول تے کھڑے ہو گئے، ممبر تے کھڑے ہو کے آپ نے اپنے آپنا گل کیتی، اے عمر تو اوئے اٹھاں والیاں نو پانی پلاوندا ہوندا سی، اٹھاں والے اونٹ جڑے نے چراون والے او تینوں 2-2 روپیے دیندے ہوندے سی، انہاں پیسیاں نال تیرا گزارا چلدا سی۔ اے عمر تو اس ماں دا پتر ہے جیڑی ماں سکا گوشت چبا کے استعمال کر دی سی۔ انہی گل کہہ کے آ ممبر تو تھلنے اتر گئے، اصحاب رسول حیران نہیں، اسی سوچ دے سا پتہ نہیں کوئی اہم گل کرنا چاہتے، وڈا کوئی خطبہ دینا چاہتے نے، اہم مسئلے تے بات کرنا چاہتے نے۔ سرکار تسا اے گل کیڑی کی تھی؟ پھر میں آج میرے دل چ خیال آیا سی، خیال آیا سی تیری سلطنت دے اندر بڑا سلسلہ وسیع ہو گیا، خزانہ دولت دے نال بھر گیا، اس مان تران والے اس فخریہ خیال نو دور کرنے واسطے میں اپنے آپ نو چرک ماریے، اپنی حقیقت یاد کرائیے، مال وچ نہ آئی، آج تو وزیر اعظم ہے، آج تو امیر مومنین ہے، او وقت یاد کر 2-2 روپے نہ گزارا کردا سی۔ اے مسلمان کہاں تیری مسلمان گئی، بندے نو اپنی اوقات نہیں بھولنی چاہیے، جڑے اوقات بھول جاندے نے وہ پھر آکڑ دے ہیں، انہاں چ مان ہوندا، انہاں چ فخر ہوندا۔